واقعی ضروری ہے کہ پنجتن دی محبت تے وہ پہچان ضروری ہے پنجتن دی محبت منگتا بیٹھا ہاتھ بند کر کے 5 سیکنڈ پنجتن دی محبت تے پہچان ضروری ہے پنجتن دی محبت تے پہچان ضروری اور شعر سنیں کہ ایمان دے چوراں نے 100 روپ وٹائے نے ایمان دے چوراں نے 100 روپ وٹائے نے ایمان دے چوراں نے جند کول شعور انہیں بھلدا بے عقلیاں بھلنا ہوں دے سبحان اللہ ہولی اکھا میں کسورنا دے کرواج گر کیا دو سبحان اللہ جند کول شعور انہیں بھلدا بے عقلیاں بھلنا ہوں دے کچھ خیال قریبے بالآخر عملاوی تلڑا ہو دے جیڑے دور دے آل زہرا تو انتا بشے رلڑا ہو دے صحیح ہو نالتا جنتا دے دروازے کھلنا ہوں دے کہ ایمان دے چوراں نے 100 روپ وٹائے نے جناب مومن میں ہاتھ بلند کر کے پر مومن تے منافق دی وہ پہچان ضروری ہے مومن تے منافق دی پہچان ضروری ہے ایک بار کہا سبحان اللہ